الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واذكروا إذ أنتم قليل مستضعفون في الأرض تخافون أن يتخطفكم الناس فآواكم وأيديكم بنصره ورزقكم من الطيبات لعلكم تشكرون مختصر حمد و ثنا بعد
درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء سید الاولین والآخرین امام اعظم امام کائنات امام المرشدین امام المجاہدین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے۔ ویسے دے انسان دے اوپر اللہ تعالیٰ دی بہت زیادہ انعامات ہیں۔ اگر انعامات میں دیکھا جائے تو انسان صرف اپنے وجود تے غور کر لوے یہی اللہ دا بہت بڑا انعام ہے۔ اللہ تعالیٰ نے چلن واسطے پاؤں عطا کیتے، یہ اللہ دا بہت بڑا انعام اور احسان ہے۔ اللہ تعالیٰ نے بولن واسطے زبان عطا کیتی، یہ بھی بہت بڑا احسان ہے۔ اللہ تعالیٰ نے دھڑکن واسطے دل دیتا اور دل دیاں تمناواں دیتیاں، یہ سب کچھ اللہ دیاں نعمت ہے۔ لیکن اس دے باوجود بھی بعض دفعہ انسان بڑا پریشان ہوتا ہے، تنگی محسوس کرتا ہے۔ تھوڑا جب ماحول تنگ ہو جائے انسان پریشان ہوتا ہے۔ عموماً شادی تو بعد بیگم کہندی ہے کہ مینوں سکون نہیں ملدا، اگر سکون میری زندگی دے اندر لے آنا چاہنا ہے، اگر تو سکون نہ رہنا چاہنا ہے تو پھر سانو ایک الگ ماحول دے اندر رہنا پڑے گا۔ ایک سیپریٹ سانو مکان چاہیے، ایک سیپریٹ سانو ماحول چاہیے جے دے اندر صرف میں ہوں گی، تو ہوئے گا، تیرے بچے ہوں گے، سکون دی زندگی گزار لواں گا۔ اسی طرح انسان دا جڑا وجود ہے نا، یہ وجود بھی اللہ دی نعمت ہے، اور اس وجود واسطے انسان نو ایک الگ ماحول چاہیے۔ سکون حاصل کرن واسطے، اطمینان واسطے انسان نو ایک الگ ماحول چاہیے۔ تو الگ ماحول حاصل کرن واسطے انسان بڑی بڑی محنت کر جاتا ہے، اور اس الگ ماحول نو حاصل کرن واسطے سب تو پہلے کلمہ لا الہ الا اللہ دی بنیاد تے میرے تواڈے محبوب پیغمبر جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نے اس کلمہ لا الہ الا اللہ دی بنیاد تے ایک الگ ریاست بنا، جنوں ریاست مدینہ کیا جاتا ہے۔ اور پھر اسلام دی تاریخ اندر دوسرا ملک، دوسری ریاست جو کلمہ لا الہ الا اللہ دی بنیاد دے بنائی گئی، انہوں ریاست پاکستان کہنے، جو سن 14 اگست سن 47 دے اندر یہ فتح کیتا گیا، اور مسلمان الگ ہوئے، الگ ماحول دے اندر آئے سکون حاصل کرن واسطے۔ لیکن بڑے افسوس دی بات ہے کہ اج ملک پاکستان نو بنے نو تقریباً 75-76 سال ہو گئے نے، لیکن اب بڑے افسوس دی بات یہ ہے کہ جڑی نسل آج دنیا دے اندر اس ملک پاکستان دے اندر رہ رہی ہے، انہوں اپنی اکابرین دی قربانیاں دے نہیں پتا۔ 14 اگست آج 12 اگست یا پرسوں دیکھ لینا تماشا کی لگتا ہے، سلنسر توڑے نے، ماما بہنا دیاں گالیاں کڑی جا رہے نے، سر تے جناب متھے تے بینر لائے نے پاکستان زندہ باد دے، اور ہتھاں دے اندر جھنڈے پکڑے نے، نعرہ لا رہے نے پاکستان زندہ باد، اسی آزاد ہو گئے ہیں۔ اوہ ویر سونیا تو نعرہ لام تو پہلے کم از کم اتنا سوچ لیندہ کہ اس تیرے ملک واسطے لوگاں نے قربانیاں کنیاں دیتی ہیں۔ تو آئیے ذرا میں اس حوالے دے تحت دو ریاستاں، ایک ریاست مدینہ جو کلمہ لا الہ الا اللہ دی بنیاد تے بنی، او دے اوپر اللہ دے رسول علیہ السلام نے اور صحابہ نے کنج قربانیاں دیتیاں، اور اللہ تعالیٰ نے کنیاں قربانیاں تو بعد جا کر کے انہوں اس بوٹے نو پھال لگایا۔
تو دوسرا ملک پاکستان جو اس سے کلمہ لا الہ الا اللہ دی بنیاد تے بنایا گیا تو یہ بنان وقت کس طرح قربانیاں کنیاں قربانیاں دیتیاں لیکن آج لوگ انہاں قربانیاں نو یاد ہی کوئی نہیں کر دے ذرا توجہ کرنا غور کرنا میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے نو تے عمل کرم دی توفیق عطا فرمائے میرے جو تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام مکہ مکرمہ دے اندر اللہ دے پیغمبر دن رات گزار دینے لیل و نہار گزار دینے شب و روز گزار دینے زندگی دی ایام گزر دینے اللہ دے پیغمبر دے مکہ المکرمہ دے اندر حضرات زیوہ میرے پیغمبر دے قدم مکہ پاک اندر لگے نے اللہ تعالی نے مکہ نو عظمت آندا کر دیتیاں نے جس بازار دے اندر اللہ دے پیغمبر گزر جاندے وہ بازار مہنگ اٹھدا اس بازار دے اندر رونقاں لگ جاندیاں اس بازار دے اندر خوشبو ماں جاندیاں سیدنا حضرت انس رضی اللہ تعالیٰ نو فرما دے نے ایک دن اللہ دے پیغمبر ایک بازار دے اندر گزرے نے تو اس تو تھوڑی دیر بعد اسی اس بازار دے اندر گزریا حالانکہ سانو پہلے پتہ کوئی نہیں اللہ دے پیغمبر اس بازار دے اندر گزرے نے فرماتے نے جدو اسی بازار دے اندر قدم ڈالے تے نبی پاک دی خوشبو تو اسی اندازہ لالے اللہ دے پیغمبر گزر کے گئے اللہ اکبر اللہ تائیں دے ایک اللہ والے نے ترجمہ نہیں کی دیئے راستے نکھر نکھر گئے راستے نکھر نکھر گئے مصطفیٰ جدر جدر گئے مصطفیٰ جدر جدر گئے راستے نکھر نکھر گئے راستے نکھر نکھر گئے مصطفیٰ جدر جدر گئے مصطفیٰ جدر جدر گئے اور خود بتا رہی گئے خوشبو میں خود بتا رہی گئے خوشبو میں خود بتا رہی گئے خوشبو میں مصطفیٰ ادھر ادھر گئے مصطفیٰ ادھر ادھر گئے راستے نکھر نکھر گئے مصطفیٰ جدر جدر گئے اور ایسے دل نشین کے بول گئے ایسے دل نشین کے بول گئے ایسے دل نشین کے بول گئے روح میں اتر اتر گئے روح میں اتر اتر گئے راستے نکھر نکھر گئے اور جبریل بھی حیران ہے کھڑا جبریل بھی حیران ہے کھڑا جبریل بھی حیران ہے کھڑا مصطفیٰ کدھر کدھر گئے راستے نکھر نکھر گئے اللہ اکبر اللہ رب دیوا کار نبی پاک علیہ السلام زندگی دی انجام گزار رہے تے کافرہ نے اتنا پریشان کیتا میرے پیغمبر نو اتنیاں تنگیاں دیتیاں نے اللہ دے پیغمبر علیہ السلام نو تے اتنا ظالمہ نے ایک دن نہ بیٹھے ایک پروگرام بنایا
اللہ تعالی نے انہاں دس پروگرام نو قرآن بنا دیتا اللہ فرماتے نے وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ اللہ رب العزت فرماتے ہیں کافر ساری کٹھی ہو کے بہ گئے تے سوچو بچار کرن لگ پے غلط سوچاں دماغ اندران لگ گئیاں نے تے کہتے ہیں یار اس محمد تو کنج جام چھڑائیے عزت جاندا ہے لوگ دے پیروکار بندے جاندے نے جس بندے نو کو گل کردے نا وہی بندہ اس پیغمبر دی گل تسلیم کر لیندا ہے جدھر جاندا ہے لوگ دیاں گلاں مندے جاندے نے انج کرو نا کوئی ایسا حربہ استعمال کرو نا کوئی ایسا طریقہ واردات استعمال کرو تاکہ اس محمد تو جان چھٹ جائے نا ایک ظالم بے ایمان اٹھیا کہنے لگا انج کرو نا اس محمد نو مکے اندروں کٹ دیو جان چھٹ جائے گی دوسرا بولیا نہیں نہیں انج نہیں کرنا مکے اندروں نکلے گا دوسرے جس علاقے سے اندر جائے گا اوتھے جا کر کے توحید دا اعلان کرے گا اوتھے جا کر کے اپنی رسالتاں دا اعلان کرے گا لوگ اوتھے بھی دے پیروکار بن جان گے ایک اور بولیا کہندا انج کرو نا اس محمد نو قتل کر دیو نعوذ باللہ جان چھٹ جائے گی انہاں دے اندر شیطان بیٹھا ہے انسانی شکل اندر کہندا نہیں نہیں انج نہیں کرنا کیونکہ اگر انہوں قتل کر دیتا نا یہ برا سائے دا بدلہ للین گے لڑائیاں ہو جان گیاں یہ قتل دے بدلے دے اندر اسی بھی مارے جاواں گے ساڑھی بھی دنیا برباد ہو جائے گی ہنج نہ کرو نا بلکہ کو بولیا کہنے لگا ہنج کرو نا یہ جناب ہاتھ باندھ دیو یہ پاؤں بن کر کے نا ایک سواری تے سوار کر دیو اس سواری دیاں جناب بہارا کھلیاں جھڑ دیو اس سواری دوڑ دیاں جنگل بھی ابام دے اندر چلی جائے گی اتھے جناب پہ مر کا بجائے گا جان چھڑ جائے گی اتنا ظالمہ غلط پروگرام بنایا اللہ رب العزت فرماتے نے ادھر اتنا نے تدبیر کی تھی ادھر میں اسمان در کے بہ کر کے تدبیر کی تھی اور فرمایا واللہ خیر الماکرین فرمایا لوگوں میں پروردگار جڑی سوچ لینا میں جو تدبیر کر دینا ماں پوری دنیا مل کر کے دا مقابلہ نہیں کر سکتی اللہ جی تسی تدبیر کیڑی کی دیئے فرمایا میں اپنے پیغمبر نو کم دے دیتا ہے فرمایا سونیا چلو نا مکہ چڑھ کر کے مدینے چلے جاؤ نا حضرات دیوہ کر درہ توجہ کرنا اج ریاست مدینہ بنن لگی ہے کلمہ لا الہ الا اللہ دی بنیاد تے اج ملک قائمون لگ گئے اج ملک بنن لگ گئے کلمہ لا الہ الا اللہ دی بنیاد تے سب تو بڑی مشکل جڑی پیش آئی ہے نا سب تو بڑا سب تو بڑی پریشانی جڑی آئی ہے نا وہ اے آئیے کہ اللہ دے پیغمبر نو اپنا اباؤ اجدان چھڑنا بیاؤ اپنا علاقہ چھڑنا بیاؤ اپنا کنبہ قبیلہ چھڑنا بیاؤ تے نبی پاک مکیوں جا رہے نے تے روندے پہنے تے نالے کہندے نے اوہ مکہ دل تے کردہ سی تیرے اندر نمازاں پڑھ لگاؤ مکہ دل تے کردہ سی تیرے اندر قیام کردہ اوہ مکہ دل تے کردہ سی تیرے اندر نمازاں پڑھیا کردہ تیرے اندر رو کر کے اپنے رب نو راضی کریا کردہ لیکن مکہ تیرے بشندے ایڈے بے وفا نکلے نے اینیاں تنگیاں دیتیاں نے اج ملک چھڑ کر کے جانا پہ رہے ہے مکہ دل تے نہیں جاندہ لیکن مکہ لیکن اللہ تعالیٰ دا آڈر آ گیا ہے اللہ رب العزت دا حکم آ گیا ہے مکہ چھڑ کے میرے پیغمبر جاندے پہنے
جان دے ہونا جدو بندہ اپنا علاقہ چھڑ کے جائے نا بے ساختہ آنسو نکلی آندے نے بے ساختہ انسان دے روٹے کھڑی ہو جاندے نے بے ساختہ انسان اکھا تے اندروں زبائی لیندہ ہے اللہ کو اکبر سب تو پہلی قربانی میرے پیغمبر نے دیتی ہے سب تو پہلی قربانی ابو بکر صدیق نے دیتی ہے پھر اس سے جناب مکہ مکرمہ چھڑ کر کے اللہ دے پیغمبر مدینہ پاک اندر پہنچے نے نا مدینہ پاک اندر جدو میرے پیغمبر پہنچے نے اٹھے جا کر بے بھی انہ ظالمہ نے میرے پیغمبر نوران نہیں کرم دیتا اٹھے جا کر کے بھی سکون نہیں کرم دیتا کدی کوئی نشانہ کدی کوئی نشانہ کدی کوئی تکلیف دن دینے ظالم بھائی مار کدی کوئی تکلیف دن دینے حضرات دیوہ کار درہ توجہ کرنا آج ملک پاکستان بنیا قربانیاں دیتیاں ملک مدینہ بنیا ریاست مدینہ بنی تے قربانیاں دیتیاں میرے پیغمبر نے آج میدان بدر سج گیا ہے اس سے مدینے دی خاطر میدان بدر سجیا ہویا ہے اللہ دے پیغمبر دے صحابہ 313 صحابہ ادھر 1000 دا لشکر میرے پیغمبر تیرا انہا 313 نو بیک کر کے حضرات درہ توجہ کرنا اور دل دیاں تختیاں تے نوٹ کر کے لے جانا 313 نے رمضان 17 رمضان کوئی بھوکا پیٹ روزہ رکھ کے آگے کوئی پانی پی کر کے روزے رکھ کے آگے کوئی کھجورہ کھا کے کوئی کھجورہ دیاں کشنیاں کچوز کر کے روزے رکھ کے آگے نے میدان بدر دی اندر ادھر 1000 دا لشکر میرے پیغمبر 1000 دا لشکر ویک کر کے پریشان ہو گئے تے سار سجدے دی اندر سڑ دیتا ہے میرے پیغمبر دعا کر لگ پہنے اللہ 313 اللہ ایک پاس 1000 دا لشکر اللہ میرے 313 دے کول تلوارہ کوئی نہیں اللہ گھوڑے کوئی نہیں اللہ چاند سواریاں نے اللہ چاند تیر تلوارہ نے اللہ چاند نیزے نے تے اللہ لڑائی کے جو ہے گی اللہ تو غیبی مدد کرنا حضرت ابو بکر صدیق میرے پیغمبر دے کو لائے نے میرے پیغمبر جو دعا کر دیا ہاتھ انہیں بلند ہو گئے نے حتیٰ کہ میرے پیغمبر دی بگلان دی سفیدی نظران لگ گئی ہے میرے پیغمبر جملے کے اندر نے اللہ اگر میرے 313 کٹ گئے تھے اللہ اس ملک ریاست مدینہ دا نام لین والا کوئی نہیں ہوئے گا اللہ تیرے جناب اسلام دا نام لین والا کوئی نہیں ہوئے گا اللہ کلمہ لا الہ الا اللہ نو پہچان والا کوئی نہیں ہوئے گا ادھر میرے پیغمبر دے ہاتھ بلندوں دے پہنے ادھر ابو بکر صدیق آئے نے فرمایا سونیا نانا اینا تے تسی تے اج لڑن والی رب نہ لحد کر دیتی ہے سونیا بس کر دیو نا سونیا بس کر دیو نا میرے پیغمبر نے ہاتھ نیچے کیتے نے اللہ نے آسمان تو قرآن بنا کر کے میرے پیغمبر دے سینے تے نازل کر دیتا ہے فرمایا سونیا تیرا رونا تیرا کرلانا تیرا خودداریاں کرنا تیرا خط بلند کر کے دعا کرنا تیرا اپنے یارہ واسطے تڑپ دل دی اندر آوازاں کرنا میں رب کائنات نو ایڈا چنگا لگ گیا ہے سونیا میں 1000 دا لشکر آسمان تو فرشتیاں دا بیچ کے مدد کر چھڑاں گا اللہ کو اکبر اللہ درام تے دیوہ کار پھر میدان بدر سجیا میدان بدر دی اندر میرے پیغمبر دے صحابہ شہید ہوئے رہے حضرات اس تو بعد میدان احد سجیا میدان احد دی اندر میرے پیغمبر دے 70 قاریاں نو شہید کیتا گیا 70 صحابہ نو شہید کیتا گیا حضرات ملک پاکستان دی خاطر آج تیرے میرے باپ دادا نے قربانیاں دیتیاں نے او ملک مدینہ اور ریاست مدینہ دی خاطر قربانیاں بھی دیتیاں نے میرے پیغمبر دے یاراں قربانیاں دیتیاں نے اس ریاست مدینہ دی خاطر اس ریاست مدینہ دی خاطر کلمہ لا الہ الا اللہ دی خاطر آج قربانی دیتی ہے تے میرے پیغمبر دے چاچا حضرت حمزہ نے دیتی ہے حضرت حمزہ شہید ہو گئے نے واشی بن عرب نے حضرت حمزہ نو شہید کیتا ہے ہندہ نے آ کر کے حضرت حمزہ رضی اللہ تعالیٰ نو دے ہاؤنڈ کٹ دیتے نے
اکھاں دے ڈیلے باہر کٹ دیتے نے، نک کٹ دیتا ہے، کان کٹ دیتے نے، ہتھاں دے پورے کٹ دیتے نے، کلیجہ کٹ کر کے چبا دیتا ہے۔ میرے پیغمبر حضرت حمزہ دے لاشے تیاں کر کے روئی جاندے نے تے نال فرماندے نے اللہ اینا میرے ایک چاچے نو قتل کیتا ہے، اللہ ایک میرے چاچے نو شہید کیتا، اللہ میں پیغمبر قسم اٹھا کے کہنا وا اللہ میرے چاچے نے ملک دی خاطر ریاست مدینہ دی خاطر اللہ کلمہ لا الہ الا اللہ دی خاطر اللہ جناب اپنی جان کو قربان کر دیتی ہے۔ اللہ میں پیغمبر قسم اٹھا کے کہنا وا اس ایک چاچے دے بدلے دی اندر میں نہ کافران دے 70 ماراں گا۔ حضرات میرے پیغمبر دے صحابہ قربانی دیتی ہے کلمہ لا الہ الا اللہ دی بنیاد تے اس ملک مدینہ ریاست دی خاطر میرے پیغمبر دے صحابہ نے قربانیاں دیتیاں نے۔ حضرات اس مدینہ ریاست مدینہ دی خاطر میرے پیغمبر دے 70 صحابہ نو شہید کیتا، 70 قرہ اکرام نو شہید کر دیتا۔ اس ملک مدینہ دی خاطر ریاست مدینہ دی خاطر اس کلمہ لا الہ الا اللہ دی خاطر میرے پیغمبر دی ابو بکر نے پتھر کھا دینے اس ریاست مدینہ دی خاطر آج میرے عمر فاروق نو مسجد نبوی دی اندر ابو لولو فیروز مجوسی نے نظام مار کر کے شہید کر دیتا ہے۔ اور لوگوں ملک مدینہ دی خاطر ریاست مدینہ دی خاطر کلمہ لا الہ الا اللہ دی خاطر حضرت عمر رضی اللہ تعالیٰ نے قربانی دے دیتی ہے۔ اس ریاست مدینہ دی خاطر اس کلمہ لا الہ الا اللہ دی خاطر حضرت عثمان رضی اللہ تعالیٰ تے ظلم کیتا گیا، مدینہ دا پانی بند کر دیتا، میرے روما کما دا پانی بند کر دیتا۔ اوے عثمان نے جڑا کما خود خرید کر کے دیتا ہے آج اس کمے دا پانی بند کر دیتا۔ عثمان دے اوپر کلمہ لا الہ الا اللہ دی خاطر ریاست مدینہ دی خاطر اور مدینہ دیا بیاری دی خاطر عثمان نے بھی دکھ برداشت کیتا۔ عثمان دے اوپر مسجد نبوی دے دروازے بند کر دیتے نے۔ او مسجد نبوی جڑی عثمان نے خود خرید کر کے جگہ دیتی ہے، جڑی خرید کر کے جگہ دین دے بارے اللہ دے پیغمبر فرماندے نے عثمان اے جڑی جگہ تو خرید کے دیتی ہے نا ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ، عثمان تیری دیتی ہوئی جگہ نو اللہ نے جنت دا ٹکڑا بنا دیتا ہے۔ اے کائنات دے لوگوں ذرا توجہ کرے آجے حضرت عثمان نے اس ریاست مدینہ دی خاطر اپنے گھر دے اندر باندھنا گوارا کر لیا۔ کلمہ لا الہ الا اللہ دی خاطر حضرت عثمان نے اپنی جان قربان کر دیتی ہے۔ حضرت نائلہ نے اپنی انگلیاں کٹوا لیاں نے اس کلمہ لا الہ الا اللہ دی خاطر اس ملک ریاست مدینہ دی خاطر میرے مولا علی پاک ہوئے کون علی پاک نے جنت دے بارے میرے پیغمبر فرماتے لے من کنت مولا کو فعلی جن مولا، فرمایا جدا میں دوستا ہوتا میرا پاک علی دوستے، فرمایا علی تو تے میں انجا جی میں موسیٰ تے خارون سن ہو سکے بھائی سن میں بھی تینوں اپنا بھائی تصور کرنا علی میں نو تیرے نال بڑا پیارے اللہ میں تیرا پیغمبر کہنا ماں جڑا علی نال محبت کر دے اللہ تو دے نال محبت کرنا، اللہ جڑا علی نال بغض کر دے اللہ میں تیرا پیغمبر کہنا اللہ دے نال بغض کرنا۔ حضرات اس ریاست مدینہ دی خاطر اس کلمہ لا الہ الا اللہ دی خاطر میرے علی پاک نے جناب شہادت نو جامع شہادت دا جامع نوش پی لیے۔ ادھر عبد الرحمن ابن ملجم بد وقت اٹھے حضرت علی نو شہید کر دیتا ہے۔ اور لوگوں ذرا توجہ دے کرو نا ریاست مدینہ دی خاطر کلمہ لا الہ الا اللہ دی خاطر میرا علی پاک شہید ہو گئے۔ حضرات سے کلمہ لا الہ الا اللہ دی خاطر میرے پیغمبر دا نواسا حضرت حسن رضی اللہ تعالیٰ نو دے اوپر تیر برسائے گئے، حضرت حسن رضی اللہ تعالیٰ نو نیزیاں نال زخمی کیتا گیا۔ اس سے کلمہ لا الہ الا اللہ دی خاطر آج میرے پیغمبر دے نواسے حضرت حسن رضی اللہ تعالیٰ نو زہر دیتا گیا۔ اس سے زہر دی خاطر اس سے زہر پین دی وجہ تو حضرت امام حسن رضی اللہ تعالیٰ نو دنیا تو چلے گئے۔ اور لوگوں ذرا توجہ تے کرو نا، اوہ ملک
ملک دی خاطر اور ریاست دی خاطر اور کلمہ لا الہ الا اللہ دی خاطر کنج میرے پیغمبر دے صحابہ قربانیاں دن دے بہنے آج کلمہ لا الہ الا اللہ دی خاطر میدان کرب و بلا دے اندر 72 شہزاد دل جا کر کے میرا پاک حسین شہید ہوندہ نظر آندا ہے کتی علی اکبر نو شہید کرواندہ نظر آندا ہے کتی اپنے بیٹی عبداللہ نو شہید کرواندہ نظر آندا ہے اور کتے پاک حسین قرآن پڑھ دیا اپنی گردن تم تو جدا کر دیندہ ہے ایک کو مقصد ہے ایک کو منج ہے ایک کو نظریہ ہے اللہ میں تیرے پیغمبر دا نواسا ماں اللہ جناب جامع شہادت نوش کر رہا ماتی اللہ صرف کلمہ لا الہ الا اللہ دی خاطر اور لوگوں لا الہ الا اللہ دی خاطر اور کیڑے کیڑے سے آبادیت نو قربانیاں دسا کتھے یاد آئے میرے پیغمبر دے صحابی میرے پیغمبر دے ساتھی حضرت دی وقار سیدہ سمیہ میرے پیغمبر دی صحابیہ ظالمہ بدبختہ نے اس کلمہ لا الہ الا اللہ دی خاطر حضرت سمیہ دے لتا تے رسیاں پاک کر کے ایک گھوڑا ادھر نو دوڑا دیتا ہے ایک گھوڑا ادھر نو دوڑا کر کے جسم دے ٹوٹے کر دیتے ہیں اور سیدہ سمیہ نے سے کلمہ لا الہ الا اللہ دی خاطر اللہ تعالیٰ دے جامع شہادت نوش بھی کر کے دنیا تو رخصت ہو گئیاں نے حضرات جے ملک ریاست مدینہ دی خاطر اللہ دے پیغمبر دے صحابہ قربانیاں دیتیاں میرے پیغمبر دے ساتھیاں قربانیاں دیتیاں نے اللہ تعالیٰ نو اینا دا قربانیاں دینا اینا دا جان دینا بچے قربان کرنا اپنا تن من دن قربان کرنا اللہ تعالیٰ نو ایڈا چنگا لگ گئے اللہ رب العزت فرمان دینے سونیا رضی اللہ عنہم و رضوان اولئک حزب اللہ فرمایا سونیا انہاں تے میں راضی ہو گیا ماں اے میرے تے راضی ہو گیا نہیں سونیا میں انہاں اپنی جماعت بنا لیا ہے ریاست مدینہ دی خاطر میرے پیغمبر دے صحابہ کنج جانا دن دے پہنے تے پھر اللہ نے رنگ پتا کنج لائے نے اللہ اکبر اللہ درام دی وقار ریاست مدینہ جدو بنی ہے صحابہ نے قربانیاں دیتیاں نے پھر اللہ تعالیٰ نے مدینے نو کس طرح شانام دا کی دیاں نے آج ہر بندائی اس مدینے دی خاطر تڑپدا نظر آندہ ہے ہر بندائی مدینے دی خاطر ترسدہ نظر آندہ ہے حضرات دی وقار بندہ تڑپدا ہے کیوں تڑپدا ہے اور ویر سونیا ملک پاکستان تیرا بنیا اتنی قربانیاں تیرے سامنے رکھاں اللہ دی قسم روکتے کھڑے ہو جان گے ملک مدینہ ریاست مدینہ دی خاطر قربانیاں دیتیاں میرے پیغمبر دے صحابہ نے اللہ نے عزتہ دیکھ مدینے نو کیسیاں دیتیاں نے ہر بندائی مدینہ کردہ نظر آندہ ہے کیوں کردہ ہے کیونکہ میرے پیغمبر دے پیر لگے نے ہوتے میرے پیغمبر دیاں پاک تلیاں لگیاں نے ہوتے میرے پیغمبر دا پاک روزہ ہے اس جگہ تو جرب خوشبو آمدیاں نے اللہ کو اکبر اللہ تائیں تے میں محبت نہ نہیں جا کیا کرنا میری الفت مدینے سے یوگی نہیں میرے آقا کا روضہ مدینے میں ہے مدینے نو ہر بندہ ہی جاندہ اللہ دی قسم ہے ہر بندہ ہی کہنا میں مدینے جانا کیوں جانا جی اوتے کیے پھال بوتے نے اوتے کھجورہ بوتیاں نہیں وہ کہنا کیوں جانا ہے اس واسطے جانا اوتے محمد مصطفیٰ دیاں پاک تلیاں لگیاں نے اللہ اکبر اللہ توجہ کرنا میری الفت مدینے سے یوگی نہیں میرے آقا کا روضہ مدینے میں ہے میں مدینے کی جانب نہ کیسے کھچوں میں مدینے کی جانب نہ کیسے کھچوں میرا دین اور ایمان مدینے میں ہے میں مدینے کی جانب
جانب نہ کیسے کھچوں، میرا دین اور ایمان مدینے میں ہے، اور پھول کھلتے گئے پڑھ پڑھ کے صلی اللہ، پھول کھلتے گئے پڑھ پڑھ کے صلی اللہ، جم کر کہہ رہی ہے یہ باد صبا، ایسی خوشبو چمن کے گلوں میں کہاں، جیسی خوشبو آقا کے پسینے میں ہے۔ اللہ اکبر، اللہ حضرات دی وقار۔ میرے پیغمبر نے ریاست مدینہ بنایا، ریاست مدینہ بنا کر کے یہ کئی اصول و ضوابط بنائے لے، کئی قواعد و ضوابط بنائے لے۔ انہاں دی اندر دو قواعد تواڈے سامنے ذکر کراں، دو اصول ذکر کراں۔ سب تو پہلا اصول میرے پیغمبر نے بنایا، سب تو پہلا کام مدینے اندر جا کر کے میرے پیغمبر نے کیتا۔ اللہ دے پیغمبر نے سب تو پہلا قباء مسجد تعمیر کیتی ہے، مدینے دی اندر پہنچے نے ریاست بنا کر کے۔ حضرات دی وقت جدو ریاست بن جائے نا، پھر سب تو پہلا کام اللہ دا گھر بنانا چاہیے۔ میرے پیغمبر نے ریاست بنا کر کے مدینے دی ریاست تعمیر کر کے، مدینے نو ریاست مدینہ بنا کر کے، سب تو پہلا کام اللہ دے پیغمبر نے مسجد بنا دیتی ہے۔ تے دوسرا کام میرے پیغمبر علیہ السلام نے جڑا کیتا ہے، اللہ دے پیغمبر نے سارے نو کٹھیاں کر لیا، سارے نو جمع کر کے میرے پیغمبر فرماتے نے فرمایا انما المؤمنون اخوۃ فاصلحوا بین اخویکم واتقوا اللہ لعلکم ترحمون۔ اللہ دے پیغمبر نے ساری ہم جمع کر لیا ہے، اور لوگوں کو کوئی برادری نہیں ویکھی، کوئی چودھری نہیں ویکھیا، کوئی لین لاڑ نہیں ویکھیا، کوئی سیاستدان نہیں ویکھیا، کوئی دولتاں والا نہیں ویکھیا، کوئی جائیداداں والا نہیں دیکھیا۔ میرے پیغمبر نے سارے انو جمع کر کے آگیا انما المؤمنون اخوہ، اور لوگوں تسی آپس دے اندر بھائی بھائی جے، آپس دے اندر پیار کرنے والے جے، آپس دے اندر محبتاں کرنے والے جے۔ حضرات ریاست مدینہ، مدینے دی ریاست بنی ہے، تے دوسرا پیغام میرے پیغمبر نے دیتا، اور لوگوں جدو ریاست قائم ہو جائے نا، پھر برادریاں نہیں ویکھی دیاں، رشتہ داریاں نہیں ویکھی دیاں، خاندان نہیں ویکھی دے، کنبہ قبیلہ نہیں ویکھی دا، بلکہ آپس دے اندر اصلحو آپس دے اندر صلہ رحمی کری دیئے، آپس دے اندر محبتاں کری دیاں۔ تے نال میرے پیغمبر نے چار پیغام دیتے نے، اور لوگوں ریاست مدینہ بنی ہے، میرے پیغمبر دے چار پیغام سن لینا۔ اللہ دے پیغمبر فرمان دینے افش السلام و اطعم الطعام وصل الرحام وصلو باللیل والناس نیام۔ لوگوں سلام نو عام کر دیو، آج ملک مدینہ بن گیا ہے، آج مدینہ ریاست بن گیا ہے، اور لوگوں تیرا 14 اگست والے دن بھی ملک بنیا، اور 14 اگست والے دن جھنڈے تے تینوں لانے یاد رہ گئے نے، میرے پیغمبر دا اسلام کیوں نہیں یاد رہا؟ تینوں جھنڈے لانے تے یاد رہ گئے نے، موٹرسائیکلاں دیاں سلنساں توڑ کر کے بازاراں دے اندر گھومنا پھرنا تے یاد رہ گیا۔ اور جوانوں ہاتھ بن کے گزارش کراں گا، اور جتھے تو جھنڈا ملک پاکستان دی آزادی دا لایا ہے، اوتے میرے پیغمبر دا فرمان بھی اپنے سینے اندر بٹھا لے، افش السلام واطعم الطعام وصل الرحام وصلو باللیل والناس نیام۔ لوگوں سلام نو عام کر دیو، آج مدینہ ریاست بن گیا، آج الگ ملک بن گیا۔ لوگوں پہلا پیغام افش السلام، سلام کیا کرو نا، چھوٹا بڑے نو سلام کرے، بڑا چھوٹے نو سلام کرے، پیدل چلن والا بیٹھے نو سلام کرے، سواری تے چلن والا پیدل چلن والے نو سلام کرے۔ وَأَطْعِمُوا الطَّعَامَ، ایک دوسرے دیاں دعوتاں کریا کرو نا۔
ایک دوسرے نو کھانے دیا بلایا کرو وسیل الرحام اگر کوئی لڑائی ہو جائے نا اگر کوئی چپکلش ہو جائے نا اگر کوئی آپس دے اندر ناراضگی ہو جائے تے جناب صلح کر لیا کرو وسیل الرحام تے چوتھا کم وصلو باللیل والناس نیام اور جدو سارے سو جان اور جدو ماں سو جائے جدو بابا سو جائے نا جدو کنبے قبیلے دے لوگ سو جانا جدو ماں بہن بیٹی جناب سو جائے نا اور جدو تیری بیوی سو جائے اس وقت رب دے سامنے آ کر کے بلیاں ٹلیاں تو کر دے اکھا نام تو کر دے اور میں دیں کیا کرنا رب نو آ کر کے ہی کہہ دیا کرنا اللہ جدو گناہ کیتا سی مال کو دو بھی تو ویندا سی اللہ جدو میں زنا کر رہا سا اللہ وہ دو بھی تو ویندا سی اللہ جدو میں چوری کردا سی اللہ وہ دو بھی تو ویندا سی اللہ جب بھی سارے سو گئے نے اللہ جدو سارے کلے ہو گئے نے اللہ میں سارے تو تن تناؤ کر کے تیرے سامنے آ کر گیا تو بن کے بہ گیا ماں اللہ فرمان دے ہونگے او میرا بندہ بلیاں ٹلیاں تو کر دے اکا نام تو کر دے اوہ بندہ تیرا ہی انداز میں نو ایڈا چگا لگے گا اوہ بندہ میں تیرے گناہ تینوں تے تیرا باپ تے باپ رہ گیا بندہ میں تیرے گناہ تینوں بھی یاد نہیں کرواما گا جدو تو آ کر کے مانگ لیں گا میں تیرے گناہ معاف کر چھڑا گا حضرات ریاست مدینہ بنی ہے تے جدو ریاست مدینہ بنی ہے تے اللہ دے پیغمبر نے پیغام دیتے رہے انہا پیغامہ نو یاد کرو آؤ ہن تیرا ملک ریاست پاکستان جدو بنی ہے او تو کی ہویا ہے آج لوگ کی کر دینے نوجوان کی کر دینے بازاراں دے اندر ناچ دے ٹپ دے پنگڑے پاندے جناب ڈیک لائنے اچھی اچھی آواز نال بازاراں دے اندر اچھی اچھی آواز نال گانے لگے نے کی ہویا جی ہمارا ملک آزاد ہوا ہے 14 اگست 1947 کو ہم نے ملک حاصل کیا کس سے غیر مسلم سے تے گانے کے دے لائے نے بے بے دے اور گانے بھی تو دے ہی لائے نے تو گانے کے دے نے اے انہاں دی گانے نے کہاں تو ملک آزاد کیتا ہے آزادی تو جسم دی تے حاصل کر لی دماغ دا آج بھی تو انہاں دا غلام بنیا بیٹھا ہے تو صرف آزادی دے نعرے لانا تینوں بس یہی پتہ ہے لیکن ویر سنیا کدی تو تاریخ پڑھے اللہ دی قسم تیرے روکتے کھڑے ہو جان گے کنیاں کنیاں قربانیاں دیتیاں نے آئیے درہ واقعات تے بڑے نے تاریخ تے بڑی لمبی ہے لیکن میں چند واقعات توڑے سامنے رکھنا لیکن حضرات اے واقعات نو سن کے ادھروں نہ کر دیا جے بلکہ اپنے دل دیاں تختیاں تے نوٹ کر کے اپنی اس ماں بہن بیٹی اپنے چھوٹے چھوٹے معصوم بھائیاں دیاں قربانیاں تے غور کرنا اپنے اکابرین دیاں قربانیاں تے غور کرنا جنہاں نے اس ملک دی خاطر اپنا تن من دن قربان کیتا اللہ اکبر اللہ اللہ درام دے دیوہ کار ملک پاکستان دی ریاست پاکستان بنان لگیاں حضرت علامہ اقبال رحمہ اللہ جتے لیٹے نے کروڑا نام دا نزول فرما حضرت قائد اعظم محمد علی جناب رحمہ اللہ جتے دونے جوان لیٹے نے اللہ کروڑا نام دا نزول فرما لاؤ انہاں نے ملک پاکستان دی ریاست بنان لگیاں لوگاں نو مشورے دیتے نے اور لوگ کافر لوگ سانو بڑا پریشان کر دینے کافر بڑا تنگ کر دینے اسی جناب نماز پڑھنے ساڑھے واسطے مشکل ہو گیا اس ملک دے اندر ساڑھا رہنا مشکل ہو گیا ماما بہنہ دی عزت محفوظ کوئی نہیں تیار کیتا جوانہ نو حضرت علامہ اقبال نے تیار کیتا حضرت محمد علی جناح نے تیار کیتا لوگ تیار ہو گیا نہیں آج ملک بنن لگا حضرات ذرا توجہ کرنا حضرات ملک بنن لگا ہے تے ملک واسطے قربانیاں دیتیاں جوانہ نے ملک واسطے قربانیاں دیتیاں میری تیری ماں بہن بیٹی نے ملک واسطے قربانیاں دیتیاں نے میرے تیرے اکابرین نے آپ تینوں ایک قربانی دساں حضرات ایک نوجوان بندہ حضرات کدیو تاریخ تے یاد کریا کرنا ہوشیار پور دی تاریخ تے کدی یاد کریا کرنا ادھر ظالم بدبخت ہندو تے سکھا کر کے مسلمان تے ظلم بائی جاندے نے ایک جوان پکڑے ہے ایک جوان پکڑ کر کے اس جناب تپ دیاں گاریاں تے لٹایا تے نالے ماری جاندے نے ہاتھ کٹ دیتے جوان دے ہاتھ کٹ دیتے اس جوان دے چھوٹا جا معصوم بچہ 1-2 سال دا بچہ تھوڑا جا
بچہ ریڑن دے قابل ہویا نا حضرات ذرا توجہ کرے اج دل دیاں تختیاں تے نوٹ کر کے لے جانا او تیرے ملک دی خاطر اللہ دی قسم بچیاں بھی قربانیاں دتیاں نے اس جوان نو ماریا جا رہا ہے اے دا بیٹا 2 سال دا بیٹا سامنے ویکھے ابے نو ماریا جا رہا تے باپ نو ویکھ مردیاں ویکھیا نہیں جاندا چیخاں مار کر کے بچہ بازار دے اندر نکلیا ہے چیخاں مار کے نا او لوگوں باپ ویسے تڑپ کے مردہ کھوئے نا بندے دے روک ٹکڑے ہو جاندے نے او باپ ویسے دنیا تو چلا جائے نا تبھی موت بھی فوت ہو جائے نا تے بندہ پھر بھی رون لگ جاندہ ہے رشتہ ہی کچھ ایسا اللہ رب العزت نے بنایا کہ باپ دنیا تو جاندہ ہے نا بچے رو رو کر کے گلیندیاں نکرہ تے لاب لگ دے جاندے نے نالے ٹکرہ مار دینے تے نالے ابو کر دینے نالے ٹکرہ مار دینے تے نالے ابو کر دینے دوڑ کے ماں کو لان دینے اماں ابو کتے ابو تے لے کر کے آنا تے ماں نالے رون دیئے تے نالے کہندی پتر جڑے ٹور جانا واپس نہیں آیا کرتے پتر جڑے دنیا تو چلے جانا واپس نہیں آیا کر دے اور لوگوں تے ویسے بندہ فوت ہو جائے اس وقت بچے دیئے کیفیت دیئے اس بچے دا حوصلہ تے ویکھنا جس بچے نے اپنے باپ نو جناب کٹ دیاں ویکھیا جن نے اپنے باپ دے ہاتھ کٹ دے ویکھے نے جن نے اپنے باپ دیاں لتاں کٹ دیاں ویکھیاں نے وہ تیرے ملک دی خاطر سال جناب 1947 دا واقعہ ہے ہوشیارپور دے اندر جوان نو ماریا جا رہا 2 سال دا بچہ دوڑ کر کے اپنے باپ وال گیا تے باپ دی چھاتی تے لیٹ گیا ہے وہ لوگ جان دے ہونا باپ تے اللہ دی قسم کانڈ تے تھاپی دے دے تے بندہ جوان ہو جاندہ ہے باپ تے جناب کانڈ تے ہاتھی رکھ دے نا تے بندہ جوان ہو جاندہ ہے بندہ کہندہ میں نو دنیا دیاں دولتاں نہیں چاہی دیاں آج باپ نے میرے کانڈ دے پر ہاتھ رکھ دیتا ہے دنیا دیاں دولتاں مل گئیاں نے اور تائیں تے میں پیغام دیا کرنا اور ویر سنیا باپ نو نہ دکھ دیا کرنا تائیں تے میں تینو پیغام ہی دیا کرنا ماں اللہ اکبر اللہ باپ اولاد دا رشتہ وکرا ہندہ جبی جد باپ تے رونا پیندائے باپ اولاد دا رشتہ وکرا ہندائے ٹر جبی جد باپ تے رونا پیندائے شیرہ مانگوں حوصلے باپ سکھا دیندہ او شیرہ مانگوں حوصلے باپ سکھا دیندہ آپ دکے کھا کے پتر پڑا دیندہ او شیرہ مانگوں حوصلے باپ سکھا دیندہ آپ دکے کھا کے پتر پڑا دیندہ او دسو خاں باپ ورگا حوصلہ کندائے او دسو خاں باپ ورگا حوصلہ کندائے جاوے جد باپ تے رونا پیندائے اللہ اکبر ادران توجہ کرنا اس جوان نو چھوٹے معصوم بچے دے سامنے ماریا جا رہا ہے باپ مردہ بھی ہے باپ دی چھاتی تے بچہ لیٹ کر کے چیخا مار کے رویا کہنے لگا ابو انہا ظالمہ لوٹ کر کے قتل دے کرو نا ابو جی انہا ظالمہ دا مقابلہ تے کرو نا ابو جی انہا بدبختہ دا مقابلہ تے کرو نا حضرات باپ دی جان جان دی پہیے انہا بدبختہ نے سینے تے چمڑیا بچہ اٹھا کر کے جاسمان وال چھٹیا بچہ آسمان وال اڈیا ہے تے تھلو ظالم نے جو تیر مار کر کے اس بچے دے جناب جان کر دیتی ہے وہ پہلے تے باپ جا رہا سی پہلے تے باپ دنیا تو فوت ہندہ نظر آیا باروں لیٹ چلا لو اللہ اکبر اللہ درام توجہ کرنا پہلے تے باپ دنیا تو جا رہا سی انہا ظالمہ نے بچہ سینے تو کھچ کر کے انجا آسمان والو ڈان کر کے تلو تیر جناب ماریا بچہ انج تیر دے پر لڑ گیا تڑپ تڑپ کر کے مار گیا تے پیغام دے گیا اوے 14 اگست والے دن چنڈے لان والے ہو کدی میری بھی تاریخ یاد کر لوے آج وہ 14 اگست نو یاشیاں کرنے والے جوانوں وہ کدی اس 2 سال
دے بچے نو بھی یاد کر لیا جے حضرات جی انج نہیں سمجھ آئی آپ نو انج سمجھاما وہ اس 14 اگست والے دن سن 47 والے دن تیری ایک بہن نے تینو سلام بھیجیا ہے تے اپنی جان دے دیتی ہے اللہ اکبر اللہ حضرات جب میں واقعہ پڑھیا نا اللہ دی قسم اکھاں نام ہو گئیاں مالکا کس طرح قربانیاں دیتیاں نا جوانہ نے اللہ اکبر اللہ ایک جوان لڑکی حکم دیئے میرے باپ نو بھی شہید کر دیتا میری ماں نو بھی شہید کر دیتا میرے 7 بھائی اس جناب اس ملک پاکستان دی برابر دے وقت 7 بھائی شہید کر دیتے نے 3 بہناں میری 3 بہناں نو ملک پاکستان دی برابر دے وقت شہید کر دیتا انہاں دیاں عزتاں لٹ دیاں میری بہناں اپنی جان دے دیتی ہے میرا چاچا اس میدان جناب جہاد دے اندر شہید ہو گیا اور ملک پاکستان بنم دی خاطر ماں بھی قربان کر دیتی جوان لڑکی نے باپ بھی قربان کر دیتا جوان لڑکی نے 7 بھائی قربان کر دیتے نے جوان لڑکی نے 3 بہناں قربان کر دیتیاں نے جوان لڑکی نے اپنا چاچا قربان کر دیتا جوان لڑکی نے تے آپ چھپ گئی ہے انہاں ظالماں دے لب دیاں لباندیاں اس جوان لڑکی نو لب لیا تے لب کر کے 15 کتیاں نے 15 درندیاں نے اس جناب بچی نو عبرت دا نشانہ بنایا 15 بندیاں نے جناب زیادتی کی تھی اس جوان لڑکی دے نال اور تو کس طرح خوشیاں منا لینا ہے وہ کدی یہ بھی تے تاریخ یاد کریا کرنا وہ کدی اس جوان لڑکی دی تاریخ تے یاد کرنا کہن دیا میں نو 15 کتیاں نے آ کر کے میرے تے زیادتیاں کیتیاں میرے نال ظلم تے زیادتی کیتی ہے تے ایڈے گندے کمینے نے انہاں ظالماں نے زیادتی کر کے سینہ کٹ کر کے نوجوان لڑکی نے سٹ دیتا ہے جوان لڑکی چیخا مار کے روم دی ہے تے لوگ قریب دی گزر دے تے جوان لڑکی سینہ کٹیا او کتے تیری ماں دے سینے تے کو تھپڑ مار دے وینا تیری ماں دی جان نکل جائے گی کتے تیری بہن دے سینے تے کو تھپڑ مار دے وینا کوئی آسا سوٹی مار دے وینا تیری ماں بہن بیٹی دی چیخ نکل جائے گی جان نکلن دے قریب ہو جاندی ہے او یاد تے کرنے سے جوان لڑکی دا حوصلہ یاد تے کرنے اس جوان لڑکی دے پر کیتا جان بالا ظلم سینہ کٹ کر کے زمین تے سڑ دیتا ہے جوان لڑکی دیاں چیخاں نکلیاں نے تے لوگ دے قریب دی گزر رہے تے جوان لڑکی کہندی ہو جوانوں کدھر جا رہے ہو کہندے سی ملک پاکستان جا رہے ہاں تے جوان لڑکی نے پیغام دیتا لوگو میرے ماں باپ بھی قربان ہو گئے نے میرے بہن بھائی بھی قربان ہو گئے نے آج جا کے ملک پاکستان دے جواناں نو میرا سلام کہہ دیا جے ویر سونیا ہاتھ بن کے گزارش کرانگا او جوان بیل تینو روم دی آخری دم آخری سجگی علم دی بھی تینو سلام کہہ دی گئی ہے آج تو ملک پاکستان دی بناوٹ کی یاشیاں کرنا ہے جوان بیل تینو آخری دم مرد وقت بھی تینو سلام کہہ کے گئی ہے تے تو آج یاشیاں کردہ پھرنا ہے تو آج ملک پاکستان دی آزادی دے چنڈے لاندہ پھرنا ہے اور لوکاں نو دسدا پھرنا میں آزاد ہو گیا اوے آزادی تے ویکھنا تیری آزادی کنج ہوئی ہے اللہ اکبر اللہ حضرات جی وقار غور کرنا توجہ کرنا حضرات جی انج نہیں سمجھ آئی آ میں تینو اپنا واقعہ سناواں فیصلہ باب تے اندر میں حفظ کریا کردا اس دن ایک بابا جی کھڑے نے میں تے میرے استاد محترم سفر کر دیاں بابے کول کھڑے نے حضرات دل دیاں تختیاں تے نوٹ کرنا 14 اگست والے دن بابا روڈ تے کھڑا جمیل آباد جناب روڈ تے کھڑا ہے تے بابا روئی جاندا ہے کاری صاحب نے دے کول موٹر سائیکل روکی تے کہن لگے نے بابا جی کی گل ہو گئی ہے کا تو روندے پئے ہو اج تے ملک پاکستان بنے نا اج تے ملک آزاد ہویا ہے اج تے خوشیاں دا موقع تے تسی روئی جاندے ہو تے بابا ٹھائی مار کے رو پیا بابا چیخ مار کے رویا تے کہن لگا کاری صاحب او کیڑیاں خوشیاں دیاں گلاں کر دے ہو او کاری صاحب کیڑیاں یاشیاں دیاں گلاں کر دے ہو او کاری صاحب خوشیاں تے او کرنا جنہ دا مریا کوئی نہیں خوشیاں تے او کرنا جنہ نے قربانی دیتی کوئی نہیں کاری صاحب میں کدیاں خوشیاں کرا میرے جناب اس وقت اکھا دے سامنے ویکھ دے ظالمان میرے 3 پتر شہید کر دیتے نے او ملک پاکستان دے بناوٹ دے وقت میرے 3 پتر شہید ہوئے نے مینوں خوشیاں پاپ دیاں نے مینوں خوشیاں تے چنگیاں نہیں لگ دیاں مینوں تے اج رونا آ رہا ہے انہاں جواناں نو جڑے جوان موٹر سائیکلاں تے جناب سلم توڑ کر کے جاندے
دے نے مینوں انہاں جواناں ول ویکھ کر کے اپنے پتراں دیاں لاشاں ویکھ کر کے رونا آندا پیا ہے مالکا کیسا نظام بنا دیتا ہے اللہ میرے 3 بچے قربان ہو گئے نے اللہ میں اپنی اکھاں دے سامنے انہاں نوں کٹدیاں وڑدیاں ویکھیا تے اج جوان اس ملک دے اندر جناب یاشیاں کردے نظر آندے نے او ویر سونیا نہ یاشیاں نہ کریا کرنا او کدی ویکھ تے صحیح نہ اس ملک پاکستان دی تاریخ تے ویکھنا 11 ستمبر 1947 والے دن حضرات ذرا توجہ کرنا ایک ٹرین ملک پاکستان دے اندر آئی ہے اس ٹرین دے اندر ویکھن والیاں ویکھیا جناب ہر خانے دے اندر خون جناب بہی جاندا ہے ہر خانہ ٹرین دا خون دے نال بھریا ہویا تے جوان ویکھدیاں نا آخری ڈبے ٹرین دے اندر پہنچے نے اوتے ویکھیا تے بندے دیاں جناب زمین پیراں تلوں نکل گئی ہے کی ویکھیا ہے چھوٹے چھوٹے معصوم بچے نے او جڑیاں جناب خوبصورت کلیاں او جڑے خوبصورت پھول کھیلنا چاہندے سن انہاں بدبختاں نے 1 سال دا 2 سال دا 3 سال دا بچہ لے کر کے او تیرے ملک دی خاطر 1 سال دے بچے قربانی دیتی ہے 2 سال دے بچے قربانی دیتی ہے 5 سال دے بچے قربانی دیتی ہے لوگ کہندے نے اسی اپنی اکھاں نال ویکھیا کسے بچے دے ہاتھ کٹیا ہویا کسے دا سجات کٹیا کسے دا کھبات کٹیا کسے دی سجی لت کٹیے کسے دے جناب کبھی لت کٹیے کسے دا ساری تام تو جدا کیتا ہویا او لوگوں 2000 دے قریب او 2000 دے قریب معصوم کلیاں 2000 دے قریب معصوم پھلاں نو انہاں ظالماں نے انہاں تشدد کر کے تیرے ملک اندر روانہ کر دیتا ہے او کس طرح تینوں یاشیاں چنگیاں لگ جاندیاں نے او کس طرح تینوں یاشیاں چنگیاں لگ دیاں نے او کدی پڑھتے صحیح تاریخ پاکستان دی او کدی پڑھتے صحیح نہ بچیاں دی تاریخ او جنہ بچیاں نے اپنی ماں نو قربان کر دیتا جنہ بچیاں نے اپنے باپ نو قربان کر دیتا او جنہ بچیاں نے تیری میری خاطر چھوٹے چھوٹے معصوم کلیاں نے اپنے ہاتھ کٹوا لے نے زندہ لاشاں تیرے ملک دے اندر آ گئیاں نے حضرات تینوں کنجرا جرا کس طرح تینوں جناب یاشیاں چنگیاں لگ دیاں نے حضرات اس تو اگے توجہ کرنا 11 ستمبر والے دن ایک دوسری ٹرین پاکستان دے اندر آئی ہے ایک عورت حضرات ذرا توجہ کرنا انہاں ظالماں نے انہاں ظلم کیتا انہاں جناب تشدد کیتا ملک پاکستان دے بنن لگیا تیریاں ماواں بہناں نو انہاں ظلم دا نشانہ بنایا ایک نوجوان کہندا میں چلدیاں ایک جنگل بیابان دے اندر گیا ہاں حضرات ایک عورت نو ویکھیا کہن لگا جی میں اپنی اکھاں نال ویکھیا ایک عورت زمین تے لیٹی ہے سارے دیاں چھاتیاں کٹیاں پئیاں نے تے عورتاں چیخاں مار رہیاں نے او تیری ماما بہناں دیاں چھاتیاں کٹیاں گئیاں او تیری ماما بہناں نو زندہ لاشاں بنا کر کے تیرے پاکستان دے والے کر دیتا ہے او لوگوں ذرا توجہ کرنا او لوگ آندے نے تحفے گلدستے لے کر کے آندے نے لوگ آندے نے تحفہ مٹھائی لے کے آندے نے او لوگ آندے نے تحفے کپڑے لے کر کے آندے نے او لوگ آندے نے گھراں دے اندر مہمان بن کر کے او تیرے گھر دے اندر کو مہمان آئے تے گلدستے لے کر کے آندے نے او تیرے گھر اندر کوئی آئے نا کو مٹھائیاں دے تحفے لے کر کے آندے نے او ملک پاکستان جدو بنیا ہے نا او اس پاکستان جدو تحفہ ملیا ہے ایک عورتاں نو برنا کر کے انہاں دیاں چھاتیاں کٹ کے تحفے دیتے نے 2000 بچے دیوں جناب لتا باواں کٹ کے تینوں تحفے دیتے نے او اس طرح دے تحفے لے کر کے بھی تو اللہ بھی یاشیاں کرے او یار کنج تو یاشیاں کر لینا ہے او کنج تو جناب یا گوریانی فاشی کر لینا ہے حضرات توجہ کرنا اس ملک دی خاطر انہاں ظلم تے تشدد ہویا نا ایک رات دے اندر نا ایک نوجوان لڑکی دی اپنی ماں دے سامنے بیٹھی ہوئی ہے انہاں ظالماں نے آ کر کے جوان لڑکی نو پکڑیا ہے جوان لڑکی نو 15 کتیاں نے جناب عبرت دا نشانہ بنایا 15 بندیاں نے زنا کیتا اس نوجوان لڑکی دے ماں دے سامنے جوان لڑکی دی عزت لٹی گئی ہے اور ماں دے سامنے جوان لڑکی نو ویسے کو غیر محرم بندات لا دیتے ماں دیاں چیخاں نکل جاندیاں نے ماں دی دنیا ہی برباد ہو جاندی ہے ماں دی آخرت ہی برباد ہو جاندی ہے پھر ایک کتے
15 کتے جناب آ کر کے انہوں نے عبرت دا نشانہ بنایا اس جوان لڑکی نو جوان لڑکی دی چھاتی کٹ کے ماں دے سامنے سٹ دیتا ہے بے بچی جناب 2 دن بے ہوش ہو رہی ہے ماں کول بے کر کے قرآن پڑھ دی رہندی ہے اللہ میری بیٹی نو صحت عطا فرمانا اللہ میری بیٹی نو شفا عطا فرما اور لوگوں میں نو دسو تے صحیح نا اور کنج تو خوشیاں کر لینا ہے اور کنج تو جناب رانیاں کر لینا ہے اور ویتے صحیح نا اپنے پاکستان دی تاریخ نو ساڑھے قاری بنیامین حافظ صاحب گل سنان دینے کہ میں قصور دے علاقے دے اندر تقریر کرن واسطے گیا ہاں اوتھے جناب ایک بابا میرے نال جا رہے حضرات ذرا توجہ کرنا تیرے ملک دی خاطر کنیاں قربانیاں دیتیاں جواناں نے کنیاں قربانیاں دیتیاں نے بزرگاں نے کنیاں قربانیاں دیتیاں نے تیری ماں بہن بیٹی نے قاری صاحب فرماندے نے میں تقریر کرن واسطے گیا ہاں ایک بابا مینوں لے کر کے جا رہے تے جاندیاں جاندیاں رستے دے اندر ایک کھالا آیا کھالا ٹپن لگے نے اس کھالے دے جناب بننے دے اوپر بابا کلو کر کے رون لگ گیا بابا نارے روے تے نالے کہے قاری صاحب جان دیو اے کھالا کیڑا ہے قاری صاحب فرماندے نے میں نہیں جاندا او بابا کہن لگا قاری صاحب اج ویکھو اس کھالے دے اندروں پانی آندا ہے تے سن 1947 14 اگست والے دن میں اپنی اکھاں نال ویکھیا اج اس کھالے دے اندر پانی آندا ہے اس دن اس کھالے دے اندر خون دیاں تتیریاں وگدیاں سن 47 والے دن خون دے جناب ندیاں بہ گئیاں اج جواناں نو جناب عیاشی کرن دے پئیے میں کی ہے جی 14 اگست منا رہا میں عیاشیاں کر رہا میں فاشیاں کر رہا میں جناب 14 اگست دی آزادی منا رہا اور دس تے صحیح مینوں کوئی ایک بندہ دسے کیڑا بندہ آزادی منان دا حق رکھدا ہے کدی اس تاریخ نو پڑھیا جی ادا بڑیاں گلاں کر دے میں بڑا ڈائجسٹ پڑھدا ایتھے ڈائجسٹ پڑھو پتہ لگے تہاڈا کنی تسی تاریخ پڑھ دے ہو ڈائجسٹ پڑھے پے نے اخباراں پڑھیاں پئیاں نے آج بھی جا کر کے میڈیا جناب چیک کرو فیس بک چیک کرو واٹس ایپ جناب ویڈیو چیک کرو ادھر یوٹیوب چیک کرو تانوں ملک پاکستان دی تاریخ یاد آ جائے گی حضرات اینا ظلم ہویا اینا ظلم اینا تشدد کر کے اینیاں جناب تکلیفاں برداشت کر کے آج تیرا ملک حاصل کیتا آج اس ملک دے آرام نو برباد کر دیتا جواناں نے آج اس ملک دے رہن والے نے اس ملک دا ستیہ ناس کر دیتا ہے کیوں ملک بنایا سی کلمہ لا الہ الا اللہ تے انہاں نے اپنے پیڑ دی خاطر سارے کام کر لے رہے اس واسطے لوگو اس ملک پاکستان دی ذرا تاریخ نو تے پڑھو اس ملک دی تاریخ نو پڑھو گے اللہ دی قسم تواڈی زندگی بدل جائے گی دنیا بھی بدل جائے گی آخرت بھی بدل جائے گی اور یاد رکھنا میرا پیغام نوٹ کر لو جڑا جوان 14 اگست والے دن جھنڈے لگا کر کے آزادی دے نعرے لائے گا وہ قیامت والے دن انہاں ماواں بہناں بیٹیاں انہاں دا ہاتھ ہوئے گا اج دے جوان دا گریبان ہوئے گا اے پوچھن گیاں اسی تے جانا دیتیاں تو او دن آزادی دے نعرے لاوندا رہے دس اس وقت کی جواب دیں گے اس ماں بہن بیٹی نو جن نے میری تیری خاطر قربانی دیتی وہ 2000 بچے نو یاد کر لا وہ اس معصوم کلی نو یاد کر لا وہ جڑی ایک کلی جناب تھپڑ کے کھانا برداشت نہیں کر دی وہ جڑی ایک کلی ایک دبکا کھانا برداشت نہیں کر دی انہاں ظالماں نے اٹھا کر کے تھلو نیزہ مار کے نیزے دے اوپر لٹکا کر کے تڑپ کر کے اس کلی نو مار دیتا ہے اس کلی نے اگر تیرا گریبان پکڑا دس کی جواب دیں گا حضرات اے جے تیرے ملک دی دکھی داستان اور بھی بڑے واقعات نے لیکن وقت دی قلت دے پیش نظر انہاں تے اکتفا کرنا اللہ کو دعا ہے اللہ تعالیٰ سانو صحیح معنی دے اندر اس ملک دی حفاظت کرن دی اور جنہاں نے اے دے واسطے قربانیاں دیتیاں نے اللہ تعالیٰ انہاں دیاں قبراں نو نور نال منور فرمائے